اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دی راوی نے آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا جسم مبارک دا سایہ نہیں سی، اس وجہ تو کہ کتے سائے دے اوپر کسے دا پیر نہ آ جائے اور میرے کریم لاجپال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بے حرمتی نہ ہو جائے۔ اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے جسم مبارک دے اوپر کدی مکھی نہیں سی بیٹھ دی۔ اور حضرت علی کرم اللہ وجہ الکریم ارشاد فرماندے نے کہ ایک دفعہ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاؤں مبارک دے جتے مبارک نو نجاست لگ گئی اور اللہ تبارک و تعالیٰ نے جناب جبریل علیہ السلام دے ذریعے وحی بھیجی، فرمایا کہ یہ جتے اتار دیو کیونکہ آپ دے جتے مبارک نو نجاست لگ گئی ہے۔ میرے کریم لاجپال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا جسم مبارک حضرت ابو ہریرہ فرماندے نے کہ میرے آقا دا جسم مبارک انج سی کہ جس طرح چاندی دا بنیا ہویا ہے اور انہا نرم و نازک سی کہ جڑا ریشم ہے وہ بھی آپ دے جسم دے نالو سخت سی۔ میرے آقا دا انہا جسم مبارک جڑا نرم و نازک سی۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پسینے مبارک دے وچوں ایسی خوشبو آندی سی کہ جڑی اسی کدی نہیں وہ جی خوشبو کتے محسوس کیتی، انی اعلیٰ خوشبو آندی سی میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے جسم مبارک دے وچوں۔ حضرت انس دی والدہ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا آپ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا بستر مبارک وچھاندیاں سن اور آپ دے کول ایک شیشی سی جس دے اندر میرے کریم لاجپال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا او پسینہ مبارک جمع کر دیاں سن اور پھر او تبرک دے طور تے او پسینہ مبارک آپ دے کولوں صحابیات اور صحابہ کرام آندے لے کے جاندے تبرک دے طور تے اور او خوشبو دے طور تے استعمال کر دے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا پسینہ مبارک۔ حدیث پاک دے اندر آندہ ہے حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے کہ میرے کریم لاجپال آقا دا چہرہ مبارک انہا چمکدا سی کہ ایک دفعہ میں اپنے کمرے دے اندر میں کوئی سوئی دے نال کوئی چیز بنا رہی سا تو میرے ہاتھ دے وچوں سوئی زمین دے اوپر گر گئی تو میں کی دیکھا کہ میرے کریم لاجپال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم کمرے دے اندر تشریف لے کے آئے اور میرے آقا دے چہرے انور دی انی روشنی سی کہ میری او گم ہوئی سوئی جڑی ہے آپ دے چہرے مبارک دی روشنی دے نال او سوئی مل گئی۔